بیچارہ نہیں پڑھیا، لیکن جیڑی لذت مینوں اپنے وسیع وچ آندی انج میں باہر نہیں آندی حقیقت۔ اللہ تمہیں سلامت رکھے۔ ساڈے جناب رانا رحیم صاحب، جناب رانا مان اللہ صاحب، میں ملی صاحبان، پھولا صاحبان، جتنے وسیب دے یا دور نزدیک لوگ آ بیٹھو، میں فردن سارے دے نام تو نہیں لے سکتا۔ بہرحال میرے سارے سجن ہو، میرے مہربان ہو، تسی تشریف لے بیٹھے ہو، تے میں دی گزارش ہے کہ میری چار گلاں جہاں وہ ذرا سکون نال سن لو ہے۔ انشاءاللہ میں یہ امید کر کے آتا کہ جدا بھائی تو وقت ویسا آؤ سن سو تو تم لطف حاصل ہوں، تھوڑی مرضی، تسی سنو یا نہ سنو۔ تھوڑا جہاں جی ڈاکٹر صاحب ہے پچھو ماحول تھوڑے سائڈ رکھا ہے، بڑی مہربانی۔ میں حسب عادت ایک قطع مسلسل تھوڑی خدمت ہی پیش کرنا، اس تو بعد جو تسا حکم کیتا تھوڑے حکم کی تعمیل ہو سی۔ مووی والے میں تمہیں ریکویسٹ کرے سا کہ مہربانی ذرا مووی نو پھیرنا نہیں، کیونکہ روشنی کا انتظام تھوڑا جہا کم ہے، تیرے سہارے لالا صحیح چال ویڑا۔ جناب میرے محترم بھائی مقبول صاحب، نہایت توجہ اللہ کریم دی بارگاہ دے وچ ہاتھ جوڑ کے عرض کیتی ہے، میرا مالک میں بھولیا تے منہ بھول گیا۔ میرے وہ اپنے والی جنا ہی کھلو دے بہ جا یاد تیرا رکے تے کر دے بہ جا۔ بھائی جس ویڑا آرام نال چلا جاوے نہیں مریا ہے نہیں کوئی نہ کھائے، پتہ نہیں کہڑے دکھا دوبارہ بتا کے۔ نہایت توجہ، میرا مالک میں بھولیا تے منہ بھول گیا، یاد رکھنا ہاں جن میں وساری گیا۔ میرا مالک میں بھولیا تے منہ بھول گیا، یاد رکھنا ہاں جن میں وساری گیا۔ اتا منہ کر کے تے والو ڈٹھا ہی نہیں، ویلا غفلت دے اندر گزاری گیا۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بد عمالی دے کوٹھے اساری گیا۔ پچھو ڈٹھا ہی نہیں اگا بھجدا گیا، کھیڈ جرات تو بالی کھلاری گیا۔ جگ نو جیڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیا۔ بد نصیبہ نو اپنے نصیبہ ہوتے، ہتھی دیندا میں اپنے بہاری گیا۔ وسی بھورا بھی نہیں لین کئی نو دیتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ وسی بھورا بھی نہیں لین کئی نو دیتا۔ بڑی مہربانی بڑی مہربانی، بہت شکریہ۔ میرا مالک میں بھولیا تے منہ بھول گیا، یاد رکھنا حجل میں وساری گیا۔ اتا منہ کر کے تاولو ڈٹھا ہی نہیں، ویلا غفلت دے اندر گزاری گیا۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بد عمالی دے کوٹھے اساری گیا۔ پچھو ڈٹھا ہی نہیں اگا بھجدا گیا، کھیڈ جرات تو بالی کھلاری گیا۔ جگ نو جیڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیا۔ بد نصیبہ نو اپنے نصیبہ ہوتے، ہتھی دیندا میں اپنے بہاری گیا۔ وسی بھورا بھی نہیں لین کئی نو دیتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ توجہ سونے میلا تائی مخلوق ٹل کھڑکتے، اٹھ ببختہ دے اتنے کتاری گیا۔ جائز ناجائز ٹالی نو تکیا ہی نہیں، ٹوکا لالچ دا ہاتھ جو لاری گیا۔ جائز ناجائز ٹالی نو تکیا ہی نہیں، ٹوکا لالچ دا ہاتھ جو لاری گیا۔ نشہ لتھا ہی نہیں، دنیا داری دا اتنا نشہ ہی ہو گیا۔ جیڑی لدی یہ پیتی میں ساری گیا، نشہ لتھا ہی نہیں اسے رولے دے وچ۔ حق میں تیرے غریباں دا ماری گیا، اور دھکا دتا ہی تتایا دے بوئے ہوتے،
سارے جگ نو میں چھڈ کے حیات آ گیا اور انجے میرے بھی جرماں نو معافی چ دے جی میں ہور دے نصیباں نو تاری گیا بڑی مہربانی بھائی مقبول صاحب بہت مہربانی جناب رانا محمد عبداللہ صاحب ڈاکٹر صاحب جناب قاضی غلام قادر جاب صاحب جناب قاضی امان اللہ صاحب جناب میرے محترم جناب سید کلام عباس شیرازی صاحب بہت مہربانی جناب یہ محبت توجہ جی اللہ ایک شعر مہربانی جناب کلب صاحب مہربانی شیراز صاحب ایک شعر التجا دا اللہ کریم دی بارگاہ اس تو بعد جناب تسی تے ود میں اسا بات پڑی آٹھ ہوتا ہے اور کچھ ہے آخری شعر چلو ٹھیک ہے جی جی ہاں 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 40 سال بعد بھی توبہ کر لیں تو اور رحیم بخش دے دنیا داری دا اتنا نشئی ہو گیا میرے محترم جناب ڈاکٹر عبداللہ صاحب اور ڈاکٹر کلب شیرازی صاحب کا حکم ہے کہ آخری 2 لائنیں دوبارہ سناؤ کیونکہ ساری ٹائم کوئی نہیں مختصر کر دینا دنیا داری دا اتنا نشئی ہو گیا جیڑی لدھی یہ پیتی میں ساری گیا نشہ لتھا ہی نہیں اسے رولے دے حق میں تیرے غریباں دا ماری گیا اور دھکا دیتا ہی تتایا دے بوئے ہوتے سارے جگ نو میں چھڈ کے حیات آ گیا اور انجے میرے بھی جرماں نو معافی چ دے جی میں ہور دے نصیباں نو تاری گیا بڑی مہربانی بڑی مہربانی توجہ جی ایک شعر اور عاجزی دا پیش کر کے اس تو بعد دنیا داری دے 2-4 گلاں سنا کے میں اجازت منگساں میرے ساڈے جنگ تو آئے مہمان ڈاکٹر خوشنو صاحبہ تھوڑے تشریف فرمائیں میرے عزیز شورات اور بہت اچھا کلام سنایا جناب دلمانہ صاحب میرے محترم بھائی تشریف فرمائیں توجہ جی اسا جدر بھی سوچ دی تسبیح تے تیرا نام جپاں تا ہاں ٹھردا ہے بڑی مہربانی اسا بھائی افتخار بٹی صاحب اسا جدر بھی سوچ دی تسبیح تے تیرا نام جپاں تا ہاں ٹھردا ہے سبحان اللہ الحمدللہ آوے اکبر نا تا ہاں ٹھردا ہے بڑی مہربانی اسا جدر بھی سوچ دی تسبیح تے تیرا نام جپاں تا ہاں ٹھردا ہے سبحان اللہ الحمدللہ آوے اکبر نا تا ہاں ٹھردا ہے تیرا ذکر کرے دیا سجدے میں سر جدڑ رکھا تا ہاں ٹھردا ہے اور گنہگار حیاتا سرے آندے تیرے کرم وکھا تا ہاں ٹھردا ہے بڑی مہربانی بڑی مہربانی جی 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 بڑی مہربانی گنہگار حیاتا سرے آندے تیرے کرم وکھا تا ہاں ٹھردا ہے مرکب میں شعر پیش کر رہا بڑے پودے تے سیانے تے علاقے دے لوگ تشریف فرماؤ بڑے دانا لوگ بیٹھے ہو تے جتنے تائیں ان پڑھ رہے ہیں مکی سنگت دی قدر تے سیک نہیں ایک شہر دا تائزی ہے بندے جتنے تائیں ان پڑھ رہے ہیں مکی سنگت دی قدر تے سیک نہیں اللہ دی قسم اسی پایا جدر کلاسا وچ رہیا سجر سلامت ایک نہیں ایک کجوسی والی داد میں نہیں لینی ہاں بڑی مہربانی بڑی مہربانی اللہ تو سلامت رکھے اب بندے جتنے تائیال پڑھ رہے ہیں مکی سنگت دی قدر تے سیک نہیں اور اسی پایا جدر کلاساں وچ رہیا سجر سلامت ایک نہیں تے بوہ لتھو یا ہرس دے کوٹھے دا کسے کولو سگیا میک نہیں اور متھے لگن حیات تا میل گول لیندن پر ڈڈو کئی نو کئی دی چھیک نہیں بڑی مہربانی بڑی مہربانی بہت مہربانی ڈاکٹر خوشنودہ صاحبہ جناب جی بہت مہربانی توجہ ایک شعر اور معاشرے سے پیش کر کے دوسری سائڈ پہ آنا ڈنگے
اج میں بھی کٹے ہوا تھوڑے لا دیا میں تو پاسے کوئی نہ ڈنگے چیر دی رسم جدو کی پئیے سرو صافے پٹ کے لے گئے. بڑی مہربانی بڑی مہربانی رانا صاحب بہت مہربانی. رانا مدعو صاحب میرے محترم بھائی افیسر محکمہ تعلیم ڈنگے چیر دی رسم جدو کی پئیے سرو صافے پٹ کے لے گئے. اور اللہ دی قسم حکے پتر بکھا کے پیو اپنے دے ادھر چھکن سے راندی ہو بہ گئے. بڑی مہربانی. میں چلو تسی دا علاوہ لوگوں کو مول کراونا میں گل ٹھیک کی تھی یا غلط کی تھی. بڑی مہربانی جناب بہت شکریہ. بڑی مہربانی جناب مہربانی قبلہ بہت مہربانی بابا تصدق حسین بڑی مہربانی جناب ماں ظفر صاحب میرے محترم بھائی. ڈنگے توجہ جی توجہ ڈنگے چیر دی رسد جدو کی پئیے سرو صافے پٹ کے لے گئے. اور حکے پتر بکھا کے پیو اپنے تے ادھر چھکن سے راندیو بہ گئے. تے اللہ دی قسم میں ترٹے مار حیات حیاواں دے اور اعتبار دے حوصلے دے گئے جل کل تے مفت بھی کوئی نہ لیندا اوے لگ مندری وچ ٹھہر گئے. بڑی مہربانی بڑی مہربانی جناب قاضی غلام قادر جان صاحب جناب افیسر نیشنل بینک مہربانی جناب میرے محترم رانا محمد عبداللہ ڈاکٹر صاحب جناب کی حوصلہ افزائی بہت بہت مہربانی جناب کی محبت توجہ. گل سن کے گل دی ونڈ کریے گلا وال ہویندا تا ہے. بڑی مہربانی بڑی مہربانی بات ہے. گل سن کے گل دی ونڈ کریے گلا وال ہویندا تا ہے. اور اللہ دی قسم رول بریے سجن دے راواں تے لاجپال ہویندا تا ہے. تے وگ چھیڑ لیا بھی سکتا دے مائی وال بری دا تا ہے. اور ہوے جگر حیات جمع جتنا کسے نال ٹری دا تا ہے. بڑی مہربانی مارکا گل ہے پر دل لگتے سنگت نبھاون تے اے شغل معمولی کوئی نہیں. دل لگتے سنگت نبھاون تے اے شغل معمولی کوئی نہیں. اور اس ٹھرک تے سب کچھ لاونا پوندا ہے ہوندی قتل وصولی کوئی نہیں. بڑی مہربانی کسے وقت حیات اس فرض دے اندر ہوندی غلط اصولی کائی نہیں. اور جتی پاور بھلڑ دا دور دی گل ہے دے اندر کرر کرولی کوئی نہیں. بڑی مہربانی مہربانی رہتا ہے بہت شکریہ جناب دی محبت. بیٹھے پانی لے بھی تھوڑا مہربانی. میرے واجب الاحترام جناب صاحب زادہ فیاض حسین صاحب اللہ پاک کو سلامت رکھے. ایسی کل جناب میرے محترم صاحب زادہ صاحب جناب اللہ پاک کو سلامت رکھے اور اللہ اس دار کو ہمیشہ وسطہ رکھے. اسی تواڈے خادمہ ہی ساڈا شمار ہے. میں ایک گزارش کر رہا تواڈی خدمت جناب خصوصی توجہ فرماونی. کدی وقت دے ویڑے وچ میرے لگدے نہ انسمان دے. کدی وقت دے ویڑے وچ میرے لگدے نہ انسمان دے. اللہ دی قسم ہے بھاوے 5 دے اوکار رہا لئیا اوکا لگنے دل گھبران دے. تے سر جدر زوال دی بدلی کڑکی دے سجن اڈاریاں کھاندے اور اکھی لال حیات میں بھائی دے ڈٹھے کئی ابھر دے دے کئی لال دے. بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی جناب میرے محترم جناب قاضی غلام قادر جان صاحب افیسر نیشنل بینک. توجہ جی جی میری اگلی پار دی سنگت دے سنگت سر میں یاد نہیں تو قاضی صاحب تعمیر ضرور ہوندی حقیقت نہیں یاد. اتنا پرانا کلام ہو چکا ہے وہ. توجہ جی اصل
جی بسم اللہ مہربانی بہت شکریہ جناب دی محبت توجہ جی ہووے بختا بیلی بیلی ہوندے دشمن تا ہوندا ہی کوئی نہیں ہووے بختا بیلی بیلی ہوندے دشمن تا ہوندا ہی کوئی نہیں اللہ دی قسم ہے اس ویلے جھوٹیاں بھانڈیاں وچ کھا لیندے ہوندا ہی کوئی نہیں تے جیڑا ملسی ہستے ہستے ملسی ادا قسم ہے روندا ہی کوئی نہیں ہر وقت حیات تا ملو کجا جھٹ کول کھلوندا ہی کوئی نہیں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی ایک کو میرے اتنے فرمائش ہے جناب میں تھوڑی خدمت ہی پیش کرنے لگا ایک بندہ کہ بلا بڑا وسطہ ہاں اللہ ہر وسطے رکھے وقت بڑی شے جدہ بندے دے نال ہوتا سارا جہان ہوتے نال ہوتا بندہ بڑا وسطہ ہاں اپنے علاقے تو بہت بڑا نواب آئی ایک جگہ تے اس کا پیار ہو گیا وہ اتنے آمن منجن لگ گیا وہ اس لٹن لگ گئے وہ لٹیوڑ لگ گیا اللہ لوٹ کے محال بڑھا لیا وہ درویش فقیر ہو گیا جدہ وسط ویلے آوے آنا اس کا اکھی وچ بننی چار پائیاں وچ بننی پلنگ وچ بڑھے جس ویلے اس کو کئی شے نہ رہی وہ آوے تے وہ محل دا دروازہ ہی نہ کھولے ایک دیڑے کوئی ویلا رات ہے اس دا اس علاقے گزر ہویا اس دا دل منگیا اس آکھے چلو یار اللہ میں لوٹ لیا میں اپنی مرضی تو لوٹی ویا میں نے اللہ کوئی زبردستی نہیں لوٹیا آج اس علاقے چاہے ودیا ہو سکتا سجل دا دیدار ہو وجہ نہیں توجہ جی وہ محل دے دروازے تے آیا اس آکے دستک دیتی کافی دیر دستک دیندہ رہا اندرو آواز کوئی نہیں آیا دستک دے دوران وہ جڑا اپنا ضمیر ہے نا اس دے گلوی نجات پایا ضمیر دے گلوی نجات پا کے آتا ہے پیچھا ہٹا کیوں پیا دستک دینا ہے کہ ہو گئے کملے اروہا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی انہوں آتا ہے پیچھا ہٹا کیوں پیا دستک دینا ہے وہ کہ ہو گئے کملے اروہا اور برے وقت کون کو ویلے ویلے تیرے کان کھلے دے بوا بڑی مہربانی بڑی مہربانی آدھا پیچھا ہٹا کیوں پہ دستک دینا ہے وہ کہ ہو گئے کملے روحا اور برے وقت کون کو ویلے تیرے کان کھلے دے بوا تو انہوں آتا مان لینا سکوے سجنے تیرے ضمیر اس نے پیادا ہے مان لینا سکوے سجنے تیرے تے تو بھی آپ حیات ہے ہوا اور یہ لوگ گھر جائی گھاری چی بڑا لوں دیں جنی سہتا ہر دائی جوہا بڑی مہربانی بڑی مہربانی بہت شکریہ جناب جس ویلے وہ ضمیر دے آنکھیں لگ کے پیچھے ہٹے آنا تو ایک پیچھو آواز آئی محل دے بچو وہ دستک دے دا رہنا پہلے بڑی دیر تو بعد ایک اکھڑے لے جے کیتا اندرو استقبال ہے اللہ جانے اللہ آکھیا کہ میں نہیں پتا نہایت توجہ اے ہن تسا ڈھونڈنا انہاں آکھیا کہ بڑی دیر تو بعد ایک اکھڑے لے جے کیتا اندرو استقبال ہے اور تو کون ہے یار کوئلے ویلے ودا کھلنا ہے بوئے آلال ہے بڑی مہربانی بڑی دیر تو بعد ایک اکھڑے لے جے کیتا اندرو استقبال ہے اور تو کون ہے یار کوئلے ویلے ودا کھلنا ہے بوئے آلال ہے اس آکھیا میرے منہ چو لفظ حیات نہ نکلے بڑے کمدیا ہوٹھا لال ہے اور انہوں جو فرمایا دس نہ سکتا میرا ہو گیا ٹرڑ بحال ہے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی قبلہ سید طلب حسین سیرازی صاحب جناب ڈاکٹر قاضی امان اللہ صاحب جناب ڈاکٹر محمد عبداللہ صاحب رانا صاحب جناب قاضی صاحب جناب صاحبزادہ صاحب بھائی مقبول صاحب توجہ جی میرے محترم بھائی حاجی غلام حسین انہوں نے میرے تو ایک فرمائش کی تھی ہے میں جناب کی خدمت
کسے مال تے ایک دیوں عدد تیرے دی زنجیر ہلائی آئی یاد آئی کسے مال تے ایک دیوں عدد تیرے دی زنجیر ہلائی آئی یاد آئی تیرے شہر حیات دیدار تے بھکھیا جویں رات نبھائی آئی یاد آئی تے ہتھا کم دیا تیرے خادمہ جویں بھیڑ ہٹائی آئی یاد آئی اور میرے ساتھ ہو گئے تیرے آندے آتا تو ڈھیل چالائی آئی یاد آئی اے توجہ دوڑا بھائی قابل غور جویں تاک حیات چوکاٹ تو وکھرا ہو بوئے جو پھیٹ نہیں سکدا جویں تاک حیات چوکاٹ تو وکھرا بھائی افتخار ہے ہو بوئے جو پھیٹ نہیں سکدا جویں تاک حیات چوکاٹ تو وکھرا ہو بوئے جو پھیٹ نہیں سکدا جس تیر دی شست درست نہ ہوئے تھی ہدف تے ہٹ نہیں سکدا تے انجے بغض بے ایمان انسان دے اندروں ساری زندگی مٹ نہیں سکدا ہوئے اصلی خون تے قسم خدا دی کسے صورت پھٹ نہیں سکدا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی اساں سملی ہوشتا سنگتاں دے سانو ٹھیرا کا اولڑے پائے گئے مار صاحب اساں سملی ہوشتا سنگتاں دے سانو ٹھیرا کے اولڑے پائے گئے اساں اپنے زور تے پیگ سنگت دی اتا اب آسمانی لائے گئے تے سکھا لال حیات سوا کے بائی تے ساری عمر تھپیندے رہ گئے کیڑی زندگی دے تے کوٹھیاں دی ذری پیر ہٹایا گئے گئے بڑی مہربانی جناب آخری دو شعر جی اس تو بعد اجازت جی آخری دو شعر جی ایک دل لال گل کیتی میں جدہ میرے کو کدو نہیں پہنچی راڑے صاحب راڑے ابراہیم صاحب پریشان نہ میں آخر تک جناب دی فرمائش پوری کر کے بیٹھی جناب توجہ جی آخری دو شعر جی دل نال گل کیتی میں جدہ لگی آئی منہ تے چاٹ وسا دی نشہ سنگت دا لے لوں گیا بڑی مہربانی بڑی مہربانی مہربانی راڑے صاحب اور جدہ لگی آئی منہ تے چاٹ وسا دی نشہ سنگت دا لے لوں گیا اور سائیاں آنکھ پرتائیے پپڑیاں تو اسے ویلے دے لوں گیا تے اسی ہوڑی ہاتھا لڑ پولا اور اپے آواز رہ دوں گیا اور کئی ملت حیات دی نائے مندہ ادو ساریاں سائے دوں گیا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بہت مہربانی قاضی صاحب جناب دی محبت مولا کام تو نہیں مکتا جی میں پرسوں ایسے تک کھلوتا رہا تو کلام نہیں مکتا لیکن سارے مہمان جھنگ تو آئے ہوئے تے سانو وہ بہت عزیز ہے اور اس واسطے میں کیونکہ میرا علاقہ ہے میں زیادہ نامی پڑھے تو کوئی فرق نہیں سر ایک کو شعر میں بات تھوڑی فرمائش پوری کر کے برائے مہربانی بات کوئی فرمائش نہیں مار ظفر نہیں سر آخری دو شعر جی بس مہربانی میں مہربانی کس سے بڑا قیمتی جو شعر آ رہا ہے تھوڑی توجہ کس سے روندی اکھ دے فلک اتوں ایک ہنج رخسار تے وہ گئی بڑی مہربانی بڑی مہربانی کس سے روندی اکھ دے فلک اتوں ایک ہنج رخسار تے وہ گئی پہلے موڈھیاں تے وات چولے تے لا سنبھلی بھوئے تے ڈھائے گئی بڑی مہربانی جناب بہت شکریہ جناب بڑی مہربانی جی بہت مہربانی کس سے روندی اکھ دے فلک اتو ایک ہنج رخسار تے وہ گئی پہلے موڈھیاں تے وات چولے تے لا سنبھلی بھوئے تے ڈھائے گئی تے جیوے میت تابوت چاہ ویندا
اج خاک دی گود وچ بہ گئی ایک بار حیات تو دھوجیا اٹھیا ود شکل سے آپ تو رہ گئی بڑی مہربانی بڑی مہربانی بہت مہربانی بہت شکریہ بہت آخری شعر جی میرے بہت پیارے عزیز جناب ابراہیم صاحب دی میرے خصوصی فرمائش ہے مہربانی جی ڈاکٹر خوشنود صاحب کا حکم ہے کہ شعر دوبارہ بہت مہربانی جناب دی محبت کسے روندی اکھ دے فلک اتوں ایک ہنج رخسار تے بہ گئی پہلے موڈھیاں تے وقت چولے تے نہ سنبھلی بھوئے تے ڈھہ گئی تے جویں میا تابوت وچ آوے اج خاک دی گود وچ بہ گئی ایک بار حیات تو دھوجیا اٹھیا ود شکل سے آپ تو رہ گئی بڑی مہربانی آخری شعر جی جناب مہربانی قبلہ سید طلب شرازی صاحب جناب دی محبتہ آخری شعر جی اور خصوصی رحیم صاحب دی فرمائش دو دوستان جی جی انجے سمجھ لاؤ جی انجے موک گئی جناب یہ ڈھول تو ساڑھی بکی دو دوستان سے کچھ آپس ہی نراز ودیا تو قدرت نظام ہے جس نو تو چاہنا ہے نا وہ تین نہیں چاہنا یہ کوئی اللہ کا نظام ہے جی یہ حقیقت ہے یہ کئی نہیں آتا جی میرا شعر بہت قیمتی ہے جی اور اس نو ضائع نہیں کرنا اور میں اس نو لے بھی اسے تو آخر چاہا کیونکہ میرے عزیز رحیم صاحب دی بہت خصوصی بین اللہ فون تے اتنے سرگو تے جناب پہلے بک کرائیے اے فرمائش توجہ دوستان دو ناراض آئے لاپس ہے اور جڑا چاندہ والا وہ تو مڑ چاندہ جی ہویا اور اس نال بات کہہ رہی ہے گلہ ہاں تے مان صاحب تے لاپرواہ مڑ لاپرواہ ہوندے اللہ دا نظام ہے او جڑا لاپرواہ ہی نا وہ کسی ہور بندے دے نال میں گفتگو کھلوتا ہی وہ جڑا چاون والا اس ویکھیا نا تو انہیں ٹردا اس دے کول آ گیا اے نزدیک آ کے تو اس نو آتا ہے اورو ویکھے نا ساڈے کو لفظ ہوندے ڈانگے نہیں ہوندے بھائی مقبول نہایت توجہ انشاءاللہ پرسوں رات تک تسی اس شعر نو ضرور یاد کریں میرا وہ کول آ کے آتا ہے اورو ویکھے نا فطر کی گل ہے کوئی بندہ آ کے کسی نے کول کھلو کے آتا ہے وہ گل خو دھیان کھلوتا ہے تو اس لازمی اس پیچھے ویکھنا ہوتا ہے جیسے اس آخیا نا اورو ویکھے نا تو اس پیچھے ڈٹھا اس آخیا جڑے ہوئے ہاتھ میرے اورو ویکھے نا جڑے ہوئے ہاتھ میرے تیری کھاڑی تے لائی تیرے پیر تے لائی اورو ویکھے نا جڑے ہوئے ہاتھ میرے تیری کھاڑی تے لائی تیرے پیر تے لائی بے تاب پیشانی موٹیاں تے ہونے رکھ چھوڑا یا ٹھہر کے لائی بڑی مہربانی خدا اورو ویکھے نا قاضی ساڈا نکا ویر ہے ساڈا نکا ویر ہے سن بہت پیارا اللہ کی ذات چاہتی ڈاکٹر قاضی امان اللہ دی قسم ہے ساری انگلیاں نپ کے جوان ہویا اللہ دی زندگی دراز کرے ساڈا بہت پیارا عزیز ہے ڈاکٹر صاحب اورو ویکھے نا بڑی مہربانی بڑی مہربانی اورو ویکھے نا بڑی مہربانی ڈاکٹر صاحب جڑے ہوئے ہاتھ میرے اور تیری کھاڑی تے لائی تیرے پیر تے لائی بے تاب پیشانی موڈیاں تے ہونے رکھ چھوڑا یا ٹھہر کے لائی توجہ تو انہوں آتا ہے بڑے جیب ترسی ودیعی بوسیا لو قاضی صاحب جیب ترسی ودیعی بوسیا لو اور تیرے ہوٹھا تے لائی
یا زہر تے لائی او ایک جال حیات بچائی وگائے 10 تیتھے لائی تیرے شہر تے لائی بھٹی صاحب واسطے ایک دفعہ بھرپور تاڑیاں بڑی مہربانی تھوڑی تسا ساری رات انتظار کیتا ہے تھوڑیاں بڑی محبتاں تھوڑیاں بڑی شفقتاں ہن اپنے اپنے دلاں تے ہاتھ رکھ لو اپنے اپنے دلاں تے ہاتھ رکھ لو ہن میں انہاں دی خدمت وچ گزارش کرن لگا جنہاں دی خاطر اج اساں تساں سارے اتنے موجود ہی لال تکڑی تے تل دے ڈٹھن لال تکڑی تے تل دے ڈٹھن سیانے گلاں تو پھل دے ڈٹھن لال تکڑی تے تل دے ڈٹھن سیانے گلاں تو پھل دے ڈٹھن خوشنود رول گئی تے گل کیڑی خوشنود رول گئی تے گل کیڑی شاہ دی گلیاں رول دے ڈٹھن تہاڈی بھرپور تاڑیاں تے میڈم خوشنود صاحبہ اگر آج دے اس پروگرام دا انتظام اچھا ہے تو ان چنگا لگا ہے تیرا افتخار واسطے بھی بھرپور تاڑیاں پر ایک گزارش اور بھی ہے سارے واسطے تاڑیاں ماریاں میں سارے واسطے تاڑیاں مروائیاں ایک تاڑی میرے واسطے بھی چھے مارو تاڑی بڑی مہربانی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ایک مصطفی قطع ٹھوکریں کھا کے ایک زمانے تک ٹھوکریں کھا کے ایک زمانے تک آ گئی تیرے آستانے تک ٹھوکریں کھا کے ایک زمانے تک آ گئی تیرے آستانے تک عمر ساری قفس میں کاٹی ہے آج پہنچی ہوں آشیانے تک مہربانی اور کرنی عمدی گلجے ہووے کرنی عمدی گلجے ہووے نیت اتنا ولجے ہووے آقا جھولیاں بھر کے دیندا ہے امدا پینندا ولجے ہووے میں اپنے آئے ہوئے معزز مہمانوں نیڑے تو دور تو آئے ہوئے اور ساری عوام نو میری طرفوں سلام بھی تے خوش آمدید بھی میری طرفوں بھی تے بانی محفل دی طرفوں بھی محترم جناب حجات پٹی صاحب یہ کیڑی گل تو ہسے ہو ایک بندے نو کئی گل یاد آئی اسی تو سارے ہس پے ہو محترم جناب ڈاکٹر امان اللہ صاحب محترم جناب ڈاکٹر قلب حسین شرازی صاحب ڈاکٹر رانا عبداللہ صاحب جنہوں نے محفل دا انعقاد کیتا ہے اور ساڈے مہمان غلام قادر جان صاحب اور سارے آئے ہوئے معزز مہمانوں نو میری طرفوں سلام اور ہن اے جڑے ستے پے ہو انہاں واسطے ایک کتا اگر جاگدے ہو تے جاگن دا ثبوت ہو کہتا ہے کہ میں ساری رات رونی ہاں میں ساری رات رونی ہاں میرا بھائی وال سین مہینہ ہے میں ساری رات رونی ہاں میرا بھائی وال سین مہینہ ہے میرا تا خیال ہی نہ راندا سجن ہمتال سین مہینہ ہے
اور چلو دے نو تا ڈر لگ دئی چھڑی مسکال بھی نو دیندا میرا تا فون بھی نو سندا نماشا نال سیوین اور ایک میرا دوڑا ہے اس تے میں شورا حضرات دی توجہ بھی چاہساں تے داد بھی ساڑے استاد محترم بیٹھے ہیں استاد شاید ہیں انہاں تو بعد پڑھنا میں اچھا تو نہیں لگتا پیا لیکن تھوڑی اجازت لیندے ہیں اسی قطرے ہاسے شبنم دے اسی قطرے ہاسے شبنم دے تسی وانڈ ویکھنی ہے انہاں قطریاں دی شبنم دے قطریاں دی وانڈ ویکھنی ہے کہ اسی قطرے ہاسے شبنم دے کچھ دل تے ڈھے کچھ دار تے ڈھے کچھ ڈگ پہ ریت دے ٹبیاں تے کچھ گلشن دے رخسار تے ڈھے کچھ ڈگ پہ ریت دے ٹبیاں تے کچھ گلشن دے رخسار تے ڈھے کچھ ڈھے گئے پیار دی جھولی وچ کچھ نفرت دی تلوار تے ڈھے خوشنود نصیب دی گل ویکھو او پھول تے ڈھے اسی خار تے ڈھے خوشنود نصیب دی گل ویکھو او پھول تے ڈھے اسی خار تے ڈھے اور ایک میرا نیا کلام کہ جندے کم دی ہاں اندے کم آ گئی جندے کم دی ہاں اندے کم آ گئی بھاویں ملک دے کان بیکاراں جندے کم دی ہاں اندے کم آ گئی بھاویں ملک دے کان بیکار ہاں دلدار دے دل وچ وسدی ہاں حبدار دے میں حبدار ہاں او کتھ وسدے میں کی دساں خوشنود میں جیندھا پیاراں سر اتار چناں دیاں چھلاں ہن او پار تے میں الواراں اور ایک فرمائش آئی کہ مجبور نہ ہوندی سو رب دی خوشنود میں ساتھ نبھائی ہاں یہ تو ہونے چپ کر گئے ہو میں تو یہ بھی پڑھنا ہے مڑے ایک ڈیری پہ یہ دو ڈیری گڈی چی پئی ہیں مجبور نہ ہوندی سو رب دی خوشنود میں ساتھ نبھائی ہاں کچھ لیکھ بھی میرے نال ہوندے تینوں وقت دی پینگ چھٹائی ہاں میں آپ تا بے شک رول جاندی تینوں قطن نہ ڈھول رولائی ہاں تیرا نا لکھوائی ہاں تختی تے اوہ تختی گل چا پائی ہاں اور یہ دوڑا میں لکھے بھی جام صاحب واسطے ہائی اور سمی دی شادی تے میں آئی جام صاحب میں بلایا ہائی اور آج جڑی میں آئی ہاں وہ بھی جام صاحب دا حکم ہائی تے میں آج آئی ہاں تے وہ جام صاحب دی میں نظر کرنی ہے شیر جی بالکل یہ تو تسی بولے ہو بھی بالکل تھی تو یہ ساتھ گھلے آئے تے اسی بھجدے آئے ہیں تو یہ ساتھ گھلے آئے تے اسی بھجدے آئے ہیں ساتھے تیرا دم سرمایا ہے کوئی حکم ہی ثابت کر سکنا ہے اساں اج تائیں چند ٹھکرایا ہے دتا پیرا کیتیاں وعدیاں تے ہر موڑ تے پیار بچایا ہے اس دور دی ہیر جہان سدیندا ہے یہ کچھ خوشنود کمایا ہے اس دور دی ہیر جہان سدیندا ہے یہ کچھ خوشنود کمایا ہے اور بھٹ صاحب چنگے لوگ جہاں تو ٹور نہیں گئے چنگے لوگ جہاں تو ٹور نہیں گئے اجیں سیل لپم دن جاگے چ خوشنود او کم دا نہیں راندھا پوے تریڑ جے قیمتی ناگے چ نہیں پلیز اے گل نہیں چلنی بھائی شور نہیں پلیز توجہ چنگے لوگ جہاں تو ٹور نہیں گئے اجیں سیل لپم دن جاگے چ خوشنود او کم دا نہیں راندھا پوے تریڑ جے قیمتی ناگے چ تو یہ سمجھا نہیں پر فرق ہوندا ہے مجبور انسان تے ٹھاگے چ جڑا اوکھ وچ کم نہیں آ سکدا او سجن نو گتنا ہے اگے چ جی ضرور جڑا اوکھ وچ کم نہیں آ سکدا او سجن نو گتنا ہے اگے چ جی
चंगे लोग जी मैं जरूर सुन चंगे लोग जहां तू टुर नहीं गए अजे सहलापन दिन जागे च खुशनूद ओ कम दा नहीं रांधा पवित्रेड़ जो कीमती नागे च तो ये समझा नहीं पर फर्क होंदा है मजबूर इंसान ते ठागे च जेड़ा औखे कम नहीं आ सकता उस सजन गतना है आगे च और पिंघा त्रुटन ते कंड दे भार ढहिंदा है पिंघा त्रुटन ते कंड दे भार ढहिंदा है कंड बेशक जिंदियां करवन ठठे सा पैवेस नी कीरियां दे अल्लाह पाक दे खौफ तो डरवन खुशनूद दा रोंदियां दे लांदा है ले जिंदियां आन खबरवन चलो फजर ता भूल के निकलिया हां आ शाम नो वापस घर वन और कदी हुसड़ के तोड़ा मिलदे हाय कदी हुसड़ के तोड़ा मिलदे हाय अद्धी राती दर खड़का के दसो हुण क्यों मुख परता गए हो दुख सुख दी साच बना के मेरी चिरट तू मेरे दुश्मनां नो वदा टुरदा है नाल रला के तुसी हिक दे हथ अफसोस दे मलसो खुशनूद दा प्यार भुला के लाल तकड़ी ते तुलदे डिठन लाल तकड़ी ते तुलदे डिठन सियाणी गल्लां तू भुलदे डिठन खुशनूद रुल गई ते केड़ी गल है शाह भी गलियां च रुलदे डिठन लाल तकड़ी ते तुलदे डिठन सियाणे गल्लां तू भुलदे डिठन खुशनूद रुल गई ते केड़ी गल है शाह भी गलियां च रुलदे डिठन एक मुसलसल कथा के इंज रुख बदले हिंद दुनिया दे पूरे शहर की दई सुल्तान की दई इंज रुख बदले हिंद दुनिया दे पूरे शहर की दई सुल्तान की दई उका पर भी छंडने याद ना रहे हा कैद की दई जिंदान की दई इंज किस्मत रोली टिबियां विच बनभोर की दई विकरान की दई जड़ी चाहत नाल सजाई हामो ओ सेज की दई मेहमान की दई इंज बत कमला तकसीम थी है ए जिस्म की दई ते जान की दई पिया डाका दिल दी नगरी ते हा चोर की दई नुकसान की दई खुशनूद जमाना की जाने खुशनूद जमाना की जाने केडी होंदे दर्द जुदाइयां दे है उम्र तलाश विच गुजर गई मैं आप की दई मेरा खान की दई और एक मैं मॉडर्न मंगता लिखी है उस उन्वान एक नज़म दा के मॉडर्न आजकल दे जेड़े मंगते ने ओ मॉडर्न हो गए ने ओ की मंगते ने के शिकर दोपहरे मंगण वाला शिकर दोपहरे मंगण वाला बूवे उते आया अल्लाह खैर दा मार के नारा उसने दर खड़काया मैं थाली विच खैर लियांदा उसने ए फरमाया आटे दी कोई थोड़ नहीं मैनू रोटी दी कोई लोड़ नहीं मैनू तू बस इतना करम कमा दे सौदा इजी लोड करा दे शिकर दोपहरे मेहरबानी शिकर दोपहरे मंगण वाला बूवे उते आया शिकर दोपहरे मंगण वाला बूवे उते आया अल्लाह खैर दा मार के नारा उसने दर खड़काया मैं थाली विच खैर लियांदा उसने ए फरमाया आटे दी कोई थोड़ नहीं मैनू रोटी दी कोई लोड़ नहीं मैनू तू बस इतना करम कमा दे सौदा इजी लोड करा दे और कदी प्यार दी झलक नसीब होसी अखी शौक विच इंज दियां डटियां कदी प्यार दी झलक नसीब होसी अखी शौक विच इंज दियां डटियां जिवें दीगर वेले पन घटते बन ठण के आवन जटियां जिवें दीगर वेले पन घटते बन ठण के आवन जटियां आ सामने बहु खुशनूद चन असां कई नहीं तंगां सटियां तेनू रज के वेखसां खुलन सही मजबूर अखियां तो पटियां नवी संगत दे शौक तो सट गते मोढे जोड़ के गहरा नाले नवी संगत दे शौक तो सट गते मोढे जोड़ के गहरा नाले
राखत नहीं मैं मजबूर दे सिर तो कुछ सोच मेरा भाई वाले मेरी तारे गिनदिया ने वैसी रखी इतना सजन ख्याले खुशनूद न लुट के सारी जिंदगी दीवा कोई नो सगना बाले और सारी उम्र उड़ीका रखियां सारी उम्र उड़ीका रखियां इश्क दी लज्जत चख लइए मैं भी बुरका पावन लग पई उस भी दाढ़ी रख लइए सारी उम्र उड़ीका रखियां इश्क दी लज्जत चख लइए मैं भी बुरका पावन लग पई उस भी दाढ़ी रख लई जी जरूर सारी उम्र उड़ीका रखियां इश्क दी लज्जत चख लइए मैं भी बुरका पावन लग पई उस भी दाढ़ी रख लइए और डॉक्टर कलब हुसैन शराजी दी एक फरमाइश आई वो जेड़ा मेरे पिंड च डिप्रेशन होया ते पुछना ना आए उस वास्ते उलामे च लिखी आई कि तुसी वक्त पराए दी लू लेके बेशक मारूफ हो गए हो तुसी वक्त पराए दी लू लेके बेशक मारूफ हो गए हो छड़ा पुछण भी ने खुशनूद नु आए एडे चंद मसरूफ हो गए हो ते मैनू करके कह दी उधरां दा किसे कान रऊफ हो गए हो तुसी जुल्म ते लापरवाहियां दे मेरा ढोल परूफ हो गए हो और एक मेरी गजल तवज्जो के कदी भी मैनू भूल नहीं सकदी गल एक अम्मा नानी दी कदी भी मैनू भूल नहीं सकदी गल एक अम्मा नानी दी बुढ़े वेले याद आंदी है मस्ती मस्त जवानी दी बुढ़े वेले याद आंदी है मस्ती मस्त जवानी दी नंगे सिर ते चुन्नी करके नित दुआवां मंगदियां 20 वरियां तो वध ना होवे रब्बा उम्र जनानी दी नंगे सिर ते चुन्नी करके नित दुआवां मंगदियां 20 वरियां तो वध ना होवे रब्बा उम्र जनानी दी और बोखर देवे लीरे धोवे बोखर देवे लीरे धोवे नाले बाल खिड़ांदा है की सिफ्त बयान करा मैं अपने दिलबर जानी दी और हुक्का पी के धुआं छड़े हुक्का पी के धुआं छड़े मच्छर आपे ही मर जांदा है ऐसे लई ते लोड़ नहीं पैंदी मैनू मच्छरदानी दी तो वध ना होवे रब्बा उम्र जनानी दी और एक मेरा दोड़ा के मैनू मौत दसींदी है तोए बंदे नू जदा रुसियां झट हो वेंदा है मैनू मौत दसींदी है तोए बंदे नू जदा रुसियां झट हो वेंदा है खुशनूद नु लाज़ानो दिसदा पा खून दा घट हो वेंदा है खुशनूद नु लाज़ानो दिसदा पा खून दा घट हो वेंदा है पै वंजन जे फर्क मुहब्बतां विच सीधी गल दा वट हो वेंदा है ते मैनू मुलख दे तीर दा कुछ नहीं होंदा तेरी गल दा फट हो वेंदा है एक मुसलसल कथा के तेनू मान हिन अपने बख्तां दे मेरे गल कशकोल तके होया तेनू मान हिन अपने बख्तां दे मेरे गल कशकोल तके होया तू वासी ताज महलां दा मेरे तंग माहौल तके होया ए जर दिनार हरीर ते अतलस मेरे कई नहीं कोल तके होया मैं हाँ तस्वीर गरीबी दी तू वसना ढोल तके होया तेरा जेड़ा वसदा रंग पोरे खुशनूद नु भुखते नंग लगदा है जेडे औखे वक्त गुजारने पे मैं मुड़ भी प्यारा झंग लगदा है अच्छा उसनो रुसन दी बड़ी आदत आई उसनो रुसन दी बड़ी आदत आई आखिर कार तंग आके असी उन मनावण वाके अल्लाह वास्ते यार मनी मनदा खुशनूद ते कर एहसाने तेरे फुट गया दिल पर सौ रब दी मेरा हो गया सह नुकसाने तेरे कान ते हाजिर कुल तरका तू जिंदगी दा निगराने रूठा सजन जहां ते छोड़ वन्या नहीं बख्शना रब रहमाने उस अगू चों सतरे जवाब दिता
کہ ونج کلیاں کٹ تنہائی دیاں راتاں تیری اجن منی نو سکدی میرے پھٹن دی موجب غربت ہے تیتھوں قطن جلی نو سکدی خوشنود دیدار دی طلب نہ کر میری شکل وکھی نہ ہو سکدی میرے کناں وچ وسدی سر کہیں دی تیری کوک سنی نہیں سکدی اگوں اس نو میں جواب دیتا کہ ہر گل تے ڈھولا رس پمنا ہے آخری میرا شعر کہ ہر گل تے ڈھولا رس پمنا ہے توہیں رول مجنا ہے جدا میں رسنا ہے ہر گل تے ڈھولا رس پمنا ہے توہیں رول مجنا ہے جدا میں رسنا ہے تے بن ٹھن کے پنجویں دے آواں تینوں بھول ونجنا ہے جدا میں رسنا ہے اپنی حاضری شروع کروا مار صاحب بھائی پھوٹے بندے نہیں کڑمیاں بندیاں نو فائدے سجوڑ ہزاراں موٹ دے بڑی مہربانی جناب بھائی فائدے بندے نہیں پھوٹے بندے نہیں کڑمیاں بندیاں نو فائدے سجوڑ ہزاراں موٹ دے رلے رونق چون بڑائی ودیا سے گیڑے دے نہیں آپ اپوٹ دے دماغ سے پجلیاں ٹبیاں تاری قوت نہ ہے اور کھاؤ صرف شباب دی گوٹ دے ہمیں کیوں مشتاق کھوائیں دے بتیے سین کدی نہ نکلے اوٹ دے بڑی مہربانی جناب بہت شکریہ بڑی مہربانی جناب بڑی نوازش بہت شکریہ جناب محترم ملک ممتاز حسین صاحب سب انسپکٹر پنجاب پولیس تھانہ درکھانا والا نہایت توجہ ماں صاحب بھائی سے زمان نہ دوڑا پائی انہیں روز سے بٹی صاحب کھٹن دا منہ ہوندن جی میں بدل نشانی می دی انہیں بدے وہ سجن دا سکھ ہوندا ہے جی میں پاوا زینت ہی دی تے تینوں بختی اج کر نہیں پئی دیندی او ٹھڈی چھا مشتاق شری دی ساری زندگی صحیح اور سمیندے بتیے کر لا نو سکدا شری دی بڑی مہربانی جناب تابعدار جناب محترم معظفر اقبال صاحب آفیسر شناختی کارڈ آفیس سائیوال بھائی جی جی پچھلا مارکا بھائی توجہ کرو بھائی انہیں روز سے پھٹر دا موٹ ڈون دین جی میں بدل نشانی می دی او بسم اللہ جناب محترم غلام رضا پروانہ صاحب رئیس صاحب کاکا چوک گستاخی ماں میں جتھا نہیں بیٹھائی بھائیا تو لوگ کیا ہوئی تھے تو چھولیاں دا وپار کوئی نہیں میرا ساڈا چھولیاں دا وپاری ہے سیدھا وہ بھائیا بھائی نے روز سے پھٹن دا موٹ ڈون دین جی میں بدل نشانی می دی وہ انہیں بدے وہ سجن دا سکھ ہوندا ہے جی میں پاوا زینت ہی دی تے جام صاحب تینوں بختی اج کر نہیں پئی دیندی او ٹھڈی چھا مشتاق شری دی ساری زندگی صحیح اور سمیندے وتیے کنڈ لا نہ سکدا شی دی بڑی مہربانی جناب بہت شکریہ بھائی کنڈ مگروں جمڑیا وقت مدئی متھے رگڑ کے مانگ نہ ڈٹھا بسم اللہ جناب محترم غلام رضا پروانہ صاحب بڑی مہربانی جناب محترم بھائی ظفر اقبال صاحب بہت نوازش شکریہ خیریت بھائی جی کمڑیا وقت ودائی متھے رگڑ کے مانگ نہ ڈٹھا وہ سب پہ گھر مشتاق پجائی بیٹھا ہے غربت دا ڈنگ نہ ڈٹھا تے بھوک لگتے اودرا اسڑا دا وہ حالی لگدا جاگ نہ ڈٹھا سے کچھ دیر سائی دریاواں دے اللہ پاک دا رنگ نہ ڈٹھا بڑی مہربانی جناب بہت شکریہ بڑی نوازش بھائی نہایت افسوس والی گل ہے پر بلایا اس لے گیا جس نے مار کائی دو تبلیاں نو شور تال کرے تے بیٹھے جی جی جناب تواڈے ٹائم میں چسی مداخلت نہیں سے کرندے تسی بھی مہربانی کرو مار کا کو واجے آلو دا کو تبلے آلو کو شادرو جی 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 بڑی مہربانی جناب بہت شکریہ ماں صاحب تینوں ایک کے سکھ دیاں سڑیاں ہویاں اکھی ٹھارن کان امیندا ہے جیڑی لائی ہے اندر اداسیاں دی اگ مارن کان امیندا ہے تے تیرا تے مشتاق پیارا لگدا ہے
وہ جٹ سارا کان امیندا ہے سکا بل نو تیریا جتیاں تو جیند وارا کان امیندا ہے. بسم اللہ جناب. محترم ملک احسان قادر مجوکر صاحب بڑی مہربانی جناب. بہت شکریہ بھائی غلام قادر جام صاحب بہت شکریہ جناب. مجوکر صاحب کموئی ہے چلو موڑ کی دے نظرانے تے اسے جی مال صاحب بھائی ظفر عباس توجہ جناب پروانہ صاحب بسم اللہ. پیر جناب قبلہ سید صدق حسین شاہ صاحب تشریف رکھو. بھائی بتا دی بتائے وقت دلیلہ میں گاتے گتے یہ جب گلاما دل دائے عمر گزار چھڑی میں تیرا بن کے نال پچھاوا پر سنیا دل مشتاق ملیتا نہیں او لکھ وکھریا میں سمجھاوا میری اکھی دا نور مری ویندا ہے تیرے شہر دیار ناما تے جی جی بھائی ہسے مڈولا کملے ملک دیاں ساری عمر بنگارا کٹیاں جناب صاحب توجہ بھائی ہسے مہربانی جناب بٹی سے مڈولا کملے ملک دیاں ساری عمر بنگارا کٹیاں سر بے مشتاق پر آئی جاتے صبح شام اپارا کٹیاں تے راضی وقت بھی ہوئے نہیں ہر لگ دے مسے چار دیوارہ کٹیاں چوے کا صاحب رولا کوئی نہ سگا تلدیاں نو رڑیاں پیر سوارا کٹیاں. بڑی مہربانی جناب تے مہربانی جناب باجی صاحب بہت شکریہ. بھائی کبھی ظفر اقبال صاحب نے فرمائش بھائی کبھی میں کائی کیتی ہے ثابت کر جتھے اکھے بائے نہ ویندا جتھے اکھے بائے نہ ویندا جیتے بھار کٹانگے لگ چھوڑے چپ کر کے سائے نہ ویندا تے جدے اکھے جتی بھی کدی نہیں پائی جام صاحب جدو روٹ کے رائے نہ ویندا بھاوے تو مشتاق ٹنگا چھوڑے لگ اسلے پھائے نہ ویندا. بڑی مہربانی جناب بہت شکریہ. تے ہر بشر توڑ دی باون دی ہر سجن نشانی منگدا ہے لکھی کھلی ہوئے قبر دی تختی تے ایڈی توڑ کہانی منگدا ہے تے ہومی رینج نہیں تے مجبور ہو کے تیتھو پیار دی ڈھانی منگدا ہے وہ جیتا کوئی مشتاق کجا کوئے سٹا لگے تو پانی منگدا ہے. بڑی مہربانی جناب بہت شکریہ. بڑی مہربانی جناب نوازش جناب محترم ڈاکٹر محمد عبداللہ صاحب بہت شکریہ. بڑی مہربانی. میں صاحب تھوڑی جی فرمائش